الحمد للہ الحمد للہ کفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء نور الہدی خیر الورى بدر الدہى فخر الدجى محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وآلہ آلہ وازواجہ وبناتہ واصحابہ وسلم تسلیما کثیرا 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 اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم وقال النبی صلی اللہ علیہ وسلم انا دعوت ابراہیم وبشارت عیسیٰ ورؤیا امی صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قیامت تک نہ لگے گرہن جنوں بچ عرب دے او چن آیا خدا تو گھٹ باقی سب تو ود الہ کے رتبہ سوہنا بلند آیا 1,24,000 وچوں میرے رب نو زیادہ پسند آیا اے دے بعد ہور کوئی نبی نہیں آنا کر کے بھوا نبوت والا بند آیا محمد صلی اللہ علیہ وسلم محمد کی آمد بشیرن نذیرا فصلوا علیہ کثیرن کثیرا درود پاک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ساریاں تعریفاں رب العالمین دے واسطے لکھاں تے کروڑہا لا تعداد درود و سلام
محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے واجب الاحترام قابل صد احترام میرے دوستوں، بزرگوں اور عزیز ساتھیوں، ولادت النبی صلی اللہ علیہ وسلم دے حسین عنوان تے گزشتہ پیوستہ جمعہ دے اندر بھی گفتگو ہوئی۔ آج دے جمعے دے اندر بھی ولادت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان تے گفتگو ہوئے گی۔ دعا کرو پروردگار عالم شرع صدر دے نال بیان کرن دی، سنن دی، سنان دی توفیق عطا فرمائے۔ جدوں بھی کسی بھی انسان دی سیرت، اس دی زندگی دے اُتے لکھیا جاندا ہے، سب تو پہلا اس بندے دے شجرہ نسب نو بیان کیتا جاندا ہے۔ سب تو پہلا اس بندے دی نسبت اور شجرہ نسب نو بیان کیتا جاندا ہے، چونکہ میرے نبی، تواڈے نبی، نبیاں دے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس وی آلہ تے آپ دا شجر وی، آپ دا نسب وی، آپ دا خاندان وی آلہ، آپ دا قبیلہ وی آلہ، اور آپ دا شجرہ نسب وی آلہ۔ اے ایسا اعلیٰ خاندان ہے، اے ایسا اعلیٰ شجرہ نسب ہے کہ اس نسب دے اندر رب نو ناشکری عورت بھی پسند نہیں۔ ابراہیم علیہ السلام ملک شام چ رہندے نے، بیوی اور بچہ سیدہ ہاجرہ اور سیدنا اسماعیل علیہ السلام مکے رہندے نے۔ اللہ دا آرڈر تے حکم سی، بچپن چ چھوڑ گئے تھے، آبادی بڑھ گئی، اور بھی کئی قبیلے آ گئے، مختلف قبیلہ بنو جرہم سب تو پہلا قبیلہ اتھے آباد ہویا مکے دے اندر۔ سیدنا اسماعیل علیہ السلام جوان ہوئے، مکے وچ ایک عورت دے نال شادی کر لئی۔ سیدنا اسماعیل علیہ السلام دی شادی ہو گئی۔ کچھ عرصے تو بعد ابراہیم علیہ السلام دا آنا ہویا مکے دے اندر۔ ابراہیم علیہ السلام نو اسماعیل علیہ السلام دی بیوی پہچان دی نہیں سی کہ کون نے۔ ابراہیم علیہ السلام اپنے گھر، بیٹے دے گھر دے اندر گیا، ویکھیا تے ایک عورت موجود ہے۔ پوچھا تو کون ہے؟ کہن لگی میں اسماعیل دی بیوی ہاں، میں اسماعیل دی بیوی ہاں۔ ابراہیم علیہ السلام نے پوچھا کہ گھر دے حالات کس طرح دے چل رہے نے؟ اس عورت نے ناشکری دا اظہار کیتا۔ اس عورت نے آکھیا کہ ساڈے حالات بڑے ماڑے جا رہے ہیں، کدی کھان نو لبدا، کدی نہیں لبدا، کدی پہنن نو کوئی لباس لب جاندا، کدی نہیں لبدا، تے حالات بڑے مشکل حالات اسی گزر رہے ہیں۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام واپس جان لگے تے فرمایا تیرا شوہر اسماعیل آئے نا؟ تے اس نو دسی کہ ایک بزرگ آئے سن ملک شام چوں، وہ مینوں ایک پیغام دے کے گئے نے کہ اپنی گھر دی چوکھٹ نو تبدیل کر لا، اپنے گھر دی چوکھٹ نو تبدیل کر لا۔ ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام نو ملن تو بغیر ہی واپس مکے آ گئے، مکے ملک شام دی طرف نکل آئے۔ شام دا وقت ہویا، اسماعیل علیہ السلام گھر آئے۔ اسماعیل علیہ السلام نو بیوی کہن لگی کہ ایک بزرگ آئے سن ملک شام وچوں، وہ ایک پیغام دے کے گئے نے۔ کی پیغام دے کے گئے نے؟ انہوں ہن کوئی نہیں سی پتا، نبی دیاں رمزاں نبی جاندا ہے۔
نبی دیاں گلاں نبی جاندا، انہوں نہیں سی پتا کہ او جڑا پیغام دے کے گئے نے او میرے واسطے دے کے گئے نے۔ اسماعیل علیہ السلام نے پوچھا او بابے ہوری کیڑا پیغام دے کے گئے سن؟ او عورت کہن لگی، او بیوی کہن لگی اسماعیل علیہ السلام دی کہن لگی کہ او کہہ کے گئے نے اپنے گھر دے دروازے دی چوکھٹ تبدیل کر لے۔ حضرت اسماعیل علیہ السلام کدی اپنی بیوی دے منہ کنی ویکھن تے کدی الفاظ تے غور کرن۔ فرمایا تو انہاں بزرگاں دے سامنے کوئی ناشکری دا لگدا اظہار کیتا ہے جیدی وجہ تو او مینوں پیغام دے گئے نے کہ اینوں ہن ایک منٹ واسطے بھی گھر وچ اس عورت نو نہ رکھ، اینوں فوراً طلاق دے دے۔ فرمایا میری طرفوں تو فارغ ہے، جتھے مرضی نکاح کر سکتی ہیں۔ فوراً اس عورت نو گھروں نکال دیتا۔ عرصہ گزریا، اسماعیل علیہ السلام نے اور شادی کر لی۔ ابراہیم علیہ السلام دا پھر آنا ہویا۔ ابراہیم علیہ السلام نے گھر دے حالات، اس عورت پوچھا تو کون؟ کہن لگی میں اسماعیل علیہ السلام دی بیوی ہاں۔ پوچھا کتھے گئے نے؟ کہن لگی باہر دعوت و تبلیغ دے سلسلے باہر کدھرے گئے ہوئے نے۔ ابراہیم علیہ السلام نے پوچھا گھر دے حالات، حالانکہ انہاں دنوں دے اندر حالات تھوڑے جے تنگ سن۔ انہیں کہا جی اللہ دا شکر ہے۔ انہیں کیا کیا؟ الحمدللہ رب دا شکر ہے کہ اللہ تعالیٰ سانو 2 وقت دا کھانا دے رہا ہے، اللہ تعالیٰ نے رہن واسطے مکان دیتا، پہنن واسطے لباس دیتا، پین واسطے ٹھنڈا میٹھا پانی عطا کر دیتا، بڑا رب دا شکر ہے۔ انہیں شکر گزاری رب دی کیتی۔ سیدنا ابراہیم علیہ السلام جان لگے، کہن لگے جدو تیرا شوہر آئے نا گھر تو انہوں پیغام دیں اپنی گھر دی چوکھٹ نو مضبوط کر کے رکھی۔ ابراہیم اسماعیل علیہ السلام آئے، بیوی نے پیغام دیتا ہے کہ بزرگ آئے سن۔ پوچھا کی پیغام؟ پیغام دے کے گئے نے اپنے گھر دی چوکھٹ نو مضبوط رکھی۔ تے ابراہیم حضرت اسماعیل علیہ السلام کہن لگے کہ او مینوں پیغام دے گئے نے کہ تیری اے بیوی شکر گزار عورت ہے، صالحہ عورت ہے، نیک عورت ہے، اینوں اپنے تو جدا نہ کریں۔ معلوم ہویا چونکہ اس نسب وچوں ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل دی نسل وچوں رب دا آخری حبیب جانا سی، تے اللہ تعالیٰ نو اس نسب دی اندر، اس نسل دی اندر کوئی ناشکری عورت بھی پسند ہے۔ اس واسطے رب نے پہلے ہی کہ کل نو کوئی بندہ اٹھ کے اے نہ کہہ دے کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دا جڑا نسب سی، اے نسل سی جڑی اے دے وچ ایک ناشکری عورت بھی ہے سی، کہ اللہ تعالیٰ نو اے گل بھی گوارا نہیں کہ میرے حبیب دے نسب دے اتے کوئی انگلی اٹھائے، میرے حبیب دے شجرہ نسب دے اتے کوئی نکتہ چینی کرے، کل نو کوئی گلاں کرے میرے حبیب دے شجرہ نسب دے اتے۔ اس واسطے اللہ نے اس نسب دے اندر، اس شجرے دے اندر، اس نسل دے اندر اللہ نو کوئی بھی ناشکری عورت بھی پسند نہ آئی۔ یہ سلسلہ چلتا رہا، چونکہ نبی علیہ السلام خود کہندے ہوندے سن، آقا علیہ السلام آکھدے ہوندے سن آنا دعوت ابراہیم، لوگو میں ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا ہوا۔ سلسلہ چلتا رہا، نسل در نسل 2000 سال دا درمیان چ سلسلہ چلتا رہا، نسل در نسل اولاداں آندیاں رہیاں۔ تے میرے دوستو اے سلسلہ نسب چلدیاں حضرت عبد المطلب تے جا پہنچیا۔ عبد المطلب کون نے؟ عبد المطلب مکے دے سردار نے، عبد المطلب ہاشمی قبیلے دے سہرا تے چاند نے، عبد المطلب قریشی خاندان دے نال تعلق رکھن والے، عبد المطلب حاجی جدوں آندے نا حج دے موقع تے حاجیاں دی خدمت کرن والے، انہاں دے واسطے پانی دا انتظام کرن والے، حاجیاں دے واسطے کھانے دا انتظام کرن والے۔ عبد المطلب میرے دوستو شرافت دا پیکر، عبد المطلب امانت و دیانت دا پیکر، عبد المطلب شجاعت دی نشانی، عبد المطلب صلہ رحمی کرن والے، عبد المطلب ہر کسے دے نال پیار کرن والے۔ اے نے عبد المطلب میرے نبی دے دادا سیدنا عبد المطلب دے بیٹے سن۔ سیدنا عبد المطلب دے 10 اللہ نے پتر عطا کیتے، انہاں پتراں وچوں ایک پتر دا نام سب تو جڑا چھوٹا سی نا او دا نام سی عبداللہ۔ کی نام سی؟ عبداللہ۔ جدو حضرت عبداللہ جوان ہوئے نا
24-25 سال دی عمر ہوئی، جوان ہوئے تو حضرت عبداللہ دی شادی دی فکر ہوئی عبد المطلب نو تے رشتے تلاش کرنے شروع کر دیتے، جی میں اسی بھی رشتے تلاش کرنے ہیں۔ ہن عبد المطلب بھی سردار سن تے عبد المطلب چاہتے سن کہ کوئی بیٹی بھی کسے سردار دی لب جائے تے سردار بھی ایویں دا ہوئے جی میں لوگاں دے نال صلہ رحمی کرن والا ماں، انج دا ہی سردار کوئی لب جائے جڑا لوکاں نال صلہ رحمی کرن والا ہوئے، جس دا کردار، جس دی سیرت، ہاں جس دی سیرت کردار اخلاق اعلیٰ ہوئے۔ حضرت عبد المطلب نے رشتہ لبنا شروع کر دیتا اپنے بیٹے عبداللہ دے واسطے، لبدیاں قبیلہ زہرہ دے سردار وہب بن عبد مناف تے جا کے حضرت عبد المطلب دا دل و دماغ ٹھہر گیا۔ وہب بن عبد مناف کون سی؟ وہب بن عبد مناف قبیلہ زہرہ دا سردار سی۔ وہب بن عبد مناف شرافت دا پیکر سی۔ وہب بن عبد مناف صلہ رحمی کرن والا سی۔ وہب بن عبد مناف شرافت دا، امانت دا، دیانت دا، صداقت دا پیکر سی۔ حضرت عبد المطلب نو اپنی چوٹی دا، اپنی چوٹ دا بندہ لب گیا کہ اے بندہ جیڑا ہے نا اے میری چوٹ دا ہے، تے پوچھیا پتہ لگیا کہ اے دی ایک بیٹی ہے، اس بیٹی دا نام آمنہ ہے۔ کی نام ہے؟ آمنہ۔ حضرت عبد المطلب نے رشتہ منگیا، رشتہ طے ہو گیا، رشتہ طے ہو گیا۔ عبد المطلب دے بیٹے عبداللہ دی منگنی ہوئی وہب بن عبد مناف قبیلہ زہرہ دے سردار دی بیٹی سیدہ آمنہ دے نال۔ منگنی طے ہو گئی، برات دا دس دتا گیا فلانی تاریخ نو اسی برات لے کے آواں گے۔ ہاں سیدنا عبد المطلب برات لے کے جا رہے نے، عبداللہ دی برات ہے، جاندے پینے روایات دی اندر آندا ہے ایک رستے دے وچ نا عالمہ عورت ملی جس دا نام فاطمہ سی۔ کی نام سی؟ فاطمہ۔ فاطمہ نام تورات دی عالمہ، انجیل دی عالمہ، ہاں اونے سارا کچھ پڑھ رکھیا سی۔ او عالمہ ملی نا راہ وچ، انہیں ویکھیا نا برات آ رہی ہے تے گانا بنیا ہویا ایک نوجوان دے، تے نوجوان بھی بڑا سونا ہے، بڑا سونا خوبصورت حسن و جمال دا پیکر ہے۔ وہ فاطمہ بھی بڑی خوبصورت سی، نوجوان سی، وہ بھی بڑی عام نہیں سی ہے جڑی اپنے زبان چو ایک گل کہہ رہی ہے۔ عبد البرات نو روک لیا، کہن لگی وہ بھی اپنے ایک قبیلے دی کسی چودھری دی بیٹی سی، سردار دی بیٹی سی، چودھری دی بیٹی، کہن لگی قبیلے نو روک کے کہ اے جڑا نوجوان ہے نا میرا نکاح اے دے نال کر دو، میرا نکاح اے دے نال کر دو۔ کیوں؟ کہن لگی میں حق مہر بھی معاف کر دیواں گی، ہتھوں 100 اونٹ بھی دواں گی۔ او یار 100 اونٹ دینا وہ کوئی غریب بندہ دے سکتا؟ ہاں لیکن سیدنا عبد المطلب نے آکھا نہیں، ساڑھے بیٹے دی منگنی ہو چکی ہے، قبیلہ زہرہ دے سردار وہب بن عبد مناف دی بیٹی آمنہ دے نال، اسی تا نکاح اپنے پتر دا اتھی کرنا ہے۔ برات پہنچی، نکاح پڑھیا حضرت سیدنا عبد المطلب نے۔ اچھا بعض تاریخ دی کتابت اندر بڑی عجیب گل لکھی ہوئی ہے کہ حضرت عبد المطلب نے بھی اسے قبیلے وچ نکاح اپنا بھی کیتا، اپنا بھی نکاح کیتا، اپنے بیٹے عبداللہ دا بھی نکاح اوتھی کیتا۔ وہب بن عبد مناف دے اس قبیلے دے، وہب بن عبد مناف دا سردار سی اسے قبیلے وچ، حضرت عبد المطلب نے اپنا بھی نکاح کیتا۔ خیر عبد المطلب نے نکاح پڑھایا حضرت آمنہ دا اور حضرت عبداللہ دا، نکاح ہو گیا۔ ادو رواج سی، آج تو 30 سال 40 سال پیچھے چلے جائیے، برات جاندی سی 3 دن رہندی سی، شاید تواڈے بابیاں جو کوئی رہ کے آیا ہو، ہاں جی تواڈے جو کوئی رہ کے آیا کری 3 دن دور برات جانی تے 3 دن برات رہنی۔ اوتھے بھی قبیلہ زہرہ دے اندر 3 دن برات رہی۔ نکاح ہو گیا، میاں بیوی واسطے الگ ایک کمرہ بنا دیتا گیا، حضرت عبداللہ اور حضرت آمنہ نو الگ کمرہ دے دیتا گیا۔ برات رہی، 3 دن تو بعد برات واپس آ رہی ہے۔ رستے دے اندر تاریخ دی کتابہ دے اندر آندا ہے کہ اسے عورت دے نال پھر ملاقات ہوئی،
انہیں نوجوان نو ویکھیا، حضرت عبداللہ نو ویکھیا نا، برات آئی نا، عبداللہ نو ویکھیا، ویکھن تو بعد کہنے لگی ان ہتھوں بھی 100 اونٹ دو گے نا تے میں اس نوجوان نال نکاح نہیں کرنا۔ کسے پوچھن والے نے پوچھیا او وجہ، کہنے لگی میں اپنی تورات اور انجیل دے اندر آخری جڑا اللہ دا نبی آخری رسول آنا ہے او دے باپ دی جڑیاں نشانیاں سن او عبداللہ وچ مینوں نظر آئیاں سن۔ میں اپنے علم دے مطابق تورات انجیل دے مطابق اس نوجوان دے پیشانی دے اندر ایک روشنی ویکھی سی جڑی تانوں نظر نہیں سی آ رہی، مینوں نظر آ رہی سی، میرے کول جڑا علم سی۔ ہن عبداللہ واپس آئے نے، نکاح ہو گیا، رخصتی ہوتی ہو گئی سی، کمرہ الگ مل گیا سی، کہنے لگی کہ او ہن پیشانی وچ روشنی مینوں نظر نہیں آ رہی، لگدا اے او روشنی کدھرے ہور منتقل ہو گئی ہے۔ میرا محبوب پیغمبر اجے دنیا دے اندر نہیں آئے۔ اللہ قرآن دے اندر بیان فرماندے نے، فرمایا میرے نبی نو یہود و نصارہ انج پہچان دے سن جویں اپنی سکی اولاد نو پہچان دے۔ میرے نبی دی ساریاں نشانیاں، میرے نبی دے باپ والدین دی نشانیاں، باپ دادا دی نشانیاں، میرے نبی دے شہر دی نشانیاں، میرے نبی دے اصحاب دی نشانیاں، میرے نبی دی بنات دی ازواج دی نشانیاں تورات و انجیل دے اندر موجود سن، اور انہاں دے علماء جڑے سن دیکھ کے میرے نبی علیہ الصلوۃ والسلام نو فوراً پہچان جاندے سن۔ بے شمار راہب ایسے جنہاں نے عبد المطلب نو پیشن گوئی دیتی حضور دے بچپن دے اندر۔ بہرحال عبد المطلب کہندے نے، سیدنا عبد المطلب کہندے نے ایک دن میں رات دا وقت ستا پیا واں، برات واپس آ گئی مکے شہر دے اندر۔ عبد المطلب کہندے نے ایک رات میں ستا پیا واں بیت اللہ دے نال حتیم والے مقام تے، او چھوٹی چھوٹی دیوار، اس حتیم دے اندر جڑا بندہ نفل پڑھدا ہے انجی ہے جویں بیت اللہ دے اندر نفل پڑھدا ہے۔ کیوں او حتیم والی جگہ بیت اللہ دی جگہ ہے۔ حضرت عبد المطلب کہندے نے میں رات نو سونا واں، بڑا عجیب و غریب خواب ویکھیا۔ خواب وینا واں کہ ایک درخت زمین دے وچوں نکلدا ہے اور اودیاں شاخاں لمبیاں ہوندیاں ہوندیاں آسمان تک پہنچ گئیاں، اور اودیاں شاخاں پھیل دیاں گئیاں، مشرق تک پہنچ گئیاں، مغرب تک پہنچ گئیاں، شمال تک پہنچ گئیاں، جنوب تک پہنچ گئیاں، پوری کائنات دے اندر اودیاں شاخاں درخت دیاں پہنچ گئیاں، اور اس درخت دے وچوں نور نکل رہا ہے، اس درخت دے وچوں روشنیاں نکل رہیاں نے۔ اینی سخت روشنی نکل دی پئی ہے کہ سورج دی روشنی بھی او دے سامنے ماند پڑ جائے۔ حضرت عبد المطلب کہندے نے میں پھر ویکھیا میرے قبیلے دے کچھ لوگ جڑے نے اس درخت دے نال چمٹے ہوئے نے، اس درخت نو انہاں نے پکڑ رکھیا ہے، اور کچھ میرے قبیلے دے لوگ جڑے نے اس درخت نو کٹنا چاہ رہے نے، اس درخت نو گرانا چاہ رہے نے، اس درخت نو کٹ کے گرانا چاہ رہے نے، ختم کرنا چاہ رہے نے۔ او کٹن والیاں نو ایک نوجوان بڑے حسن و جمال دا پیکر بڑا خوبصورت نوجوان ہے، کٹن والیاں نو ڈک رہا ہے کہ اس درخت دیاں شاخاں نو نہ کٹو، اس درخت دیاں جڑاں نو نہ کٹو۔ نوجوان ڈکدا پیا ہے۔ حضرت عبد المطلب کہندے نے میں خواب دے اندر ویکھیا، میں بھی ہاتھ بڑھایا کہ میرے قبیلے دے ہور لوگاں نے بھی اس شاخ نو پکڑ رکھیا ہے، میں بھی اس شاخ درخت دی شاخ نو پکڑ لواں۔ حضرت عبد المطلب کہندے نے میں ہاتھ بڑھایا، نوجوان نے آکھیا تسی اس دی شاخ نہیں پکڑ سکدے۔ حضرت عبد المطلب کہندے نے میں بیدار ہو گیا، جدوں بیدار ہو گیا مینوں خواب آیا، میں بڑا پریشان ہوا۔ ایک انج دا خواب سی کہ میں اس درخت نو پکڑ نہ سکیا۔ نوجوان نے آکھیا تسی اس درخت نو پکڑ نہیں سکدے۔ او درخت کس چیز دا سی؟ او درخت دیاں شاخاں آسمان تک چلیاں گئیاں۔ او درخت کادا سی جدی نال پوری دنیا دے اندر او دیاں شاخاں پھیل گئیاں۔ او دے نال میرے قبیلے دے کچھ لوگ تا جڑے نے
وہ تو چمڑے ہوئے نے، کچھ اس درخت نو کٹ دے پے نے۔ میرے دوستو پریشانی دے عالم دے اندر سیدنا عبد المطلب ایک تعبیر دسن والے کول چلے گئے۔ تعبیر دسن والے نو جا کے پوچھ دینے، مینو ایک خواب آیا ہے، بڑا پریشان حال خواب ہے، بڑا پریشان کن خواب ہے، مینو خواب دی پریشانی اس گل دی ہے، میں او درخت نو پھڑنا چاہیا پھڑ نہ سکیا، پکڑنا چاہیا پکڑ نہ سکیا۔ او رب جڑا ہے دسن والا خواباں دی تعبیر دسدا ہے، او درخت اسلام والا ہے، او درخت ہے اے عبد المطلب تینوں مبارک ہوئے، او درخت اسلام والا ہے، اسلام دیاں شاخاں پوری دنیا دی اندر پھیل جان گیا، اور اس اسلام دی حفاظت کرن والا اللہ تیری نسل وچوں بچہ پیدا کرے گا جیڑا اس اسلام دی حفاظت کرے گا۔ او عبد المطلب تیرے قبیلے دے کچھ لوگ اسلام قبول کر لین گے، او عبد المطلب تیرے کچھ قبیلے دے لوگ اس اسلام نو ختم کرنا چاہن گے، اسلام دے درخت نو کٹنا چاہن گے۔ میرے دوستو پھر وہ وقت بھی آیا، سیدنا امیر حمزہ نے اس دیاں شاخاں اسلام والیاں پکڑ لیاں، حضرت میرے دوست اور بزرگوں ابو سفیان نے شاخاں پکڑ لیاں، مکے دے بے شمار سرداراں نے شاخاں پکڑ لیاں، اسلام نو قبول کر لیا۔ ابو بکر صدیق نے شاخاں پکڑ لیاں، حضرت عمر نے شاخاں پکڑ لیاں، حضرت عثمان نے شاخاں پکڑ لیاں، حضرت جعفر تیار نے شاخاں پکڑ لیاں، حضرت علی نے اسلام قبول کر لیا۔ فرمایا او نوجوان جیڑا ہے تیری نسل وچوں ہوئے گا، تیرے شجرے وچوں ہوئے گا۔ حضرت عبد المطلب نو خوشخبری سنائی کہ اللہ دا آخری پیغمبر ہوئے گا، اللہ دا آخری رسول ہوئے گا، جیڑا پوری دنیا دی اندر اسلام دا بال بولا کرے گا، پوری دنیا دی اندر اسلام نو پھیلائے گا۔ تو میرے دوست اور بزرگوں حضرت عبد المطلب دے تجارت دا کم کر دے جے، حضرت عبد المطلب دا بیٹا شادی تو واپس آیا، کون؟ عبداللہ، جنہ دی شادی قبیلہ زہرہ دے سردار وہب بن عبد مناف دی بیٹی سیدہ آمنہ دے نال ہوئی جے۔ حضرت عبداللہ جڑے نے اپنے والد دے نال تجارت دی غرض دے نال کئی سفراں دے اندر جاندے جے۔ حضرت عبد المطلب دی طبیعت نہ ساز ہے، فرمایا بیٹا تو قافلہ تجارت دا لے کے مدینہ منورہ دی طرف ملک شام دی طرف چلا جاؤ۔ حضرت عبداللہ تجارت دے قافلہ لے کے چل پندے جے، ابوا دے مقام تے پہنچ دے جے۔ ابوا دے مقام دے تے سیدنا حضرت عبداللہ دی طبیعت خراب ہوئی، شدت بیماری اختیار اتنی کر گئی، حضرت عبداللہ اپنے خالق حقیقی دے کول جا پہنچے، وصال ہو گیا، وفات ہو گیا۔ میرے دوست اور بزرگوں پھر دسن والا پیچھے ایلچی آندا ہے، حضرت عبد المطلب نو آ کے پیغام دیندا ہے، او عبد المطلب تیرا لاڈلا پتر، تیرا لختے جگر، تینوں پتراں وچوں جدے نال سب تو زیادہ پیار تے محبت سی، او تیرا بیٹا اج دنیا دے اوتے موجود نہیں رہا، اس دنیا فانی نو چھوڑ کے عالم بقا دی طرف چلا گیا ہے۔ حضرت عبد المطلب نو جدوں یہ خبر پہنچی ہوئے گی، میرے دوست تے بزرگا کتنا صدمہ پہنچیا ہوئے گا، میں اپنے الفاظ دے اندر بیان نہیں کر سکتا۔ اے اس بندے نو پوچھ کے ویکھو نا جدا جوان پتر دنیا تو چلا جائے، جدا لختے جگر دنیا تو چلا جائے، جدا جوان پتر دنیا تو چلا جائے، پھر پتر بھی وہ چلا جائے جدے نال باپ نو محبت بڑی ہے، باپ نو پیار بڑا ہے۔ حضرت عبد المطلب بیت اللہ دے اندر چلے جاندے جے، غلاف کعبہ نو پکڑ کے سیدنا حضرت عبد المطلب میرے دوستو دعاواں کر دے پے جے، اے اللہ میرا پتر میرے بڑھاپے دا سہارا سی، یا اللہ میرا پتر دنیا تو چلا گیا، میرا دل ٹکڑے ٹکڑے ہو گیا، یا اللہ مینوں صبر دی توفیق عطا فرما اس غم تے دکھ تے پریشانی دے عالم دے اندر، یا اللہ مینوں صبر عطا فرما، یا اللہ میں دعا کرنا وا مینوں اس غم دا نعم البدل عطا فرما۔ حفیظ جلندری رحمت اللہ علیہ حضرت عبد المطلب دے اس واقعے نو بیان اپنے لفظاں دے اندر کر دے ہوئے کہندے جے نا دعا مانگی، دعا منگن والے کون نے؟ حضرت عبد المطلب غلاف کعبہ نو پکڑ کے دعاواں کر رہے جے، دعا مانگی
الہی نعمت معود مل جائے، دعا مانگی الہی نعمت معود مل جائے، بنو ہاشم کا مرجھایا ہوا گلزار کھل جائے۔ حضرت عبد المطلب دعا کر رہے نے، یا اللہ میں دعا کرنا وا میرے گھر دے اندر غم آ گئے نے، انہاں غماں نو خوشیاں دے اندر بدل دے، یا اللہ میرے گھر دے اندر خزاواں آ گئیاں، انہاں خزاواں نو بہاراں دے اندر بدل دے، یا اللہ میرے گھر دے اندر غم دے اندھیرے آ گئے، انہوں خوشی دی روشنیاں دے اندر تبدیل کر دے، یا اللہ میرے زخماں دے اوتے مرم پٹی کر دے۔ حضرت عبد المطلب رو رو کے رب دے سامنے دعاواں تے التجاواں کر دے پے جے، رو رو کے جیڑا بندہ کدی میرے دوست اور بزرگا رب دے سامنے اپنے گناہاں نو رکھ کے رو لیا کرنا، میرے تیرے نبی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلمہ پڑھن والا کلمہ گو بندہ ساری زندگی گناہاں دے اندر گزار دیتی، شراب و کباب دی محفلاں دے اندر گزار دیتی، ساری زندگی زنا دے اندر گزار دیتی، گند دے اندر گزار دیتی، بدعمالیاں دے اندر گزار دیتی، نافرمانیاں دے اندر گزار دیتی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو بندے دے دل دے اندر اے گل آ گئی میں ساری زندگی رب نو ناراض کیتا، میں اپنے رب دے سامنے کیڑے منہ لے کے جاواں گا۔ امام الانبیاء سرور کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جدو دل دے اندر شرمندگی آ گئی کہ رب نو کی منہ دکھاواں گا، میرے آقا علیہ السلام نے فرمایا اس ڈر دی بنا تے سچے دل دے نال اس بڑھاپے دی عمر دے اندر چٹی داڑھی ہو گئی، ساری زندگی رب نو ناراض کیتا، اج رب دے نال صلح کرنا چاہ رہے، یا اللہ اج میرے ہاتھ پیر کم کرنا چھوڑ گئے، قدماں دی اندر ٹرن دی طاقت کوئی نہیں، ہتھاں دے اندر پکڑن دی طاقت کوئی نہیں، زبان دے وچوں صحیح طرح بولیا نہیں جاندا، اکھاں وچوں ویکھن دی طاقت کوئی نہیں، کناں دے اندر سنوائی کوئی نہیں، یا اللہ پروردگار عالم ہر طرفوں مایوس ہو کے میں تیرے دربار دے اوتے آیا ہاں، یا اللہ میں اپنی زندگی دیاں جتنیاں کوتاہیاں کیتیاں جیڑا تینوں ناراض کردا رہیا، تیریاں نافرمانیاں کردا رہیا، یا اللہ میں سچے دل دے نال توبہ کرنا وا، میری توبہ قبول کر لے۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا سچی توبہ کر دیا ہویا اے گناہگار بندہ، اے سیاکار بندہ، اے بدکردار بندہ رون لگ پیا، میرے آقا نے فرمایا اے دی اکھ دے وچوں نکلن والا ایک آنسو دا قطرہ زمین تے بعد وچ گردا اے، توبہ کرن والے دے گناہاں نو رب پہلا معاف کر دیندا اے۔ رب نے اعلان فرمایا کل میں نہیں کہندا، رب دا قرآن دسدا ہے، فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، او میرے بندیو، او میرے بندیو، میرے حبیب انہاں نو دس دیو، میرے انہاں بندیاں نو دس دیو جنہاں اپنیاں جاناں تے ظلم کیتا، شراب پی کے ظلم کیتا، سود کھا کے ظلم کیتا، زنا کر کے ظلم کیتا، نماز نہ پڑھ کے ظلم کیتا، جنہاں اپنیاں جاناں دے اوتے ظلم کیتا، اللہ اعلان فرما رہے لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت دے کولو مایوس، میری رحمت کولو مایوس نہ ہو، تہاڈے آن وچ دیر ہو سکدی ہے، میرے معاف کرن وچ دیر۔ میرے نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ سچی توبہ کر کے رب دی طرف چل کے جاندا ہے، رب دی رحمت دوڑ کے آندی ہے، اے چل کے جاندا ہے، رب دوڑ کے آندا ہے۔ میرے آقا نے فرمایا جدو بندہ پھر توبہ کر دیا ہاتھ اٹھاندا ہے، اللہ اے دی جھولی نو خالی نہیں لٹاندا، اللہ اے دیاں دعاواں نو قبول کر لیندا ہے۔ اس واسطے میرے دوست اور بزرگاں کدی کدی رات دے وقت اٹھ کے اپنے رب دے حضور اپنی زندگی دے گناہاں نو لگاتار رب دے سامنے رکھ کے سچی توبہ کریا کر، ہاں سچی توبہ کر دیا آنسو بہا دیا کر، تیریاں اکھاں وچوں آنسو نکلن والے اے ایک آنسو دا قطرہ تیرے سارے گناہاں دے اوتے بھاری ہے۔
شاعر کہندا ہے نا جیڑی لذت روون اندر او وچ بیان نہ آوے رونا دل دی میل اتارے نالے روگ بندے دے گوائے رونا عشق دی شان بڑھائے نالے من دے روگ گوائے رومن دھومن والا لوگو کدی نہ دوزخ جاوے اپنے گناہاں نو سامنے رکھ کے توبہ کر دیا رومن والا کدی دوزخ چ جا سکدا کدی دوزخ چ جا سکدا توبو الاللہ توبتاً نصوحا سچی توبہ کر لے سچی توبہ گناہاں تو میرے دوست اور بزرگوں حضرت عبد المطلب رو رہے نے رو کے دعاواں کر رہے نے حفیظ جلندری فرماندے نے عبد المطلب نے آکھیا دعا مانگی الہی نعمت معود مل جائے بنو ہاشم کا مرجایا ہوا گلزار کھل جائے دعاواں کر رہے نے یا اللہ میرا ایک غم جڑا آیا ہے ایدہ نعم البت خوشیاں دی اندر عطا کر دے انہاں خزاواں دے وچ بہاراں لے آ اسی طرح کسے دسن والے نے میرے دوستو سیدہ آمنہ نو بھی دس دیتا تیرے سر دا تاج عبداللہ دنیا دے ہوتے موجود نہیں رہا میرے دوست اور بزرگوں اس دنیا فانی نو چھوڑ کے عالم بقا دی طرف چلا گیا اے اس عورت دے کولو نوجوان عورت دے کولو پوچھ کے ویکھو نا جدی شادی نویں ہوئی ہوئے نویں شادی دی چند دنہ تو بعد او دے شوہر دا وصال ہو جائے او دے سر دا تاج دنیا تو چلا جائے اس عورت دے دل دی اتے کی بھی دیئے میرے دوست اور بزرگوں اس عورت دا غم نہ اپنے لفظاں دی اندر بیان نہیں کر سکتا حضرت سیدہ آمنہ نو جدوں پتہ چلے آئے گا میرے سر دا تاج عبداللہ دنیا دے اتے موجود نہیں رہا تے سیدہ آمنہ دے دل دی اتے کتنا غم آیا ہوئے گا نہ اپنے لفظاں دی اندر بیان نہیں کر سکتا میرے دوست اور بزرگوں نہ اپنے تصورات دی اندر کھو کے گل کہنا ہونا وا جدو سیدہ آمنہ نو پتہ لگ گیا ہوئے گا میرا سہاگ اجڑ گیا میرے سر دا تاج دنیا تو چلا گیا میرے سر میرا سائیں دنیا تو چلا گیا حضرت آمنہ نے سیدہ آمنہ نے بھی رب دے حضور ہاتھ اٹھا دیتے ہونگے ہاتھ اٹھا کیا ہوئے گا اے میرے پروردگار مینوں ایسا بیٹا عطا کر دے جیڑا بولے تے عبداللہ لگے یا اللہ میں دعاواں کرنی واں التجاواں کرنی واں یا اللہ میرے بطن دے اندر عبداللہ دی نشانی موجود ہے یا اللہ ایسا بیٹا عطا کر جدی اکھ عبداللہ ورگی ہوئے جدا چہرہ عبداللہ ورگا ہوئے جدیاں زلفاں عبداللہ ورگیاں اور جدا سینہ عبداللہ ورگا ہوئے جدی چال عبداللہ ورگی ہوئے جدی ڈھال عبداللہ ورگی ہوئے جدا اخلاق عبداللہ ورگا ہوئے جدی سیرت عبداللہ ورگی ہوئے جدا کردار عبداللہ ورگا ہوئے جدی امانت و دیانت عبداللہ ورگی ہوئے جدی شرافت و صداقت عبداللہ ورگی ہوئے میرے دوست اور بزرگوں میں اکثر اپنے تصورات دی اندر کھو کے گل کہنا نوا جدوں حضرت سیدہ آمنہ دے دل دی اندر ایک گلہ آئیاں ہون گیا یا اللہ عبداللہ ورگا بیٹا عطا کر عرش معلّہ تو آواز آئی ہوئے گی آمنہ کھنجدیاں گلہ کرنی ہے تیرے بطن وچ آن والا بچہ دنیا دوتی آن والا بچہ ایسا بچہ ہوئے گا ایدی مثال دنیا وچ نہیں ہوئے گی اے آن والا بچہ ایدی اکھ ورگی کسے دی اکھ نہیں ہوئے گی ایدے چہرے ورگا کسے دا چہرہ نہیں ہوئے گا آمنہ تیرے بطن دے اندر پرورش پان والا بچہ اے جو دو دنیا دے اندر آئے گا ایدی اکھ ورگی کسے دی اکھ نہیں ہوئے گی ایدیاں زلفاں ورگیاں کسے دیاں زلفاں نہیں ہون گیا ایدے سینے ورگا کسے دا سینہ نہیں ہوئے گا ایدی سیرت ورگی کسے دی سیرت نہیں ہوئے گی ایدی چال ورگی کسے دی چال نہیں ہوئے گی ایدی ڈھال ورگی کسے دی ڈھال نہیں ہوئے گی ایدی صورت ورگی کسے دی صورت نہیں ہوئے گی اے آمنہ اسی جڑا تینوں بیٹا لختے جگر عطا کرانگے اے آمنہ گھبرا نہیں اے آن والا صرف تیرا ہی نہیں میرا بھی ہوئے گا
اے آن والا بچہ تیرا ہی محبوب نہیں بلکہ میرا بھی حبیب ہوئے گا، تیرا ہی پیارا نہیں میرا بھی پیارا ہوئے گا۔ میرے دوست اور بزرگوں، آواز آندی ہے آمنا تینوں اس طرح دا بیٹا عطا کران گے، میں رب عرش معلا تے بیٹھ کے تیرے بیٹے دی چہرے دیاں قسماں کھاواں گا۔ فرمایا والضحیٰ، آمنا گھبرا نہیں، ایسا بیٹا عطا کراں گا، او دی زلفاں دی قسماں عرش معلا تے بیٹھ کے کھاواں گا۔ فرمایا واللیل اذا سجا، آمنا گھبرا نہیں، ایسا بیٹا عطا کراں گا، او دے اکھاں دا ذکر عرش معلا تے بیٹھ کے میں کر دیاں کھاواں گا۔ ما زاغ البصر، آمنا گھبرا نہیں، ایسا بیٹا عطا کراں گا، او دے سینے دا تذکرہ میں عرش اللہ دے اتے کراں گا۔ فرمایا علم نشرح لک صدرک، آمنا گھبرا نہیں، تینوں ایسا بیٹا عطا کراں گا، او دے کردار، او دی سیرت، او دا اخلاق، او دا شرافت، او دا امانت، او دی دیانت، او دا ذکر میں عرش معلا دے اتے کراں گا۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، آمنا گھبرا نہیں، ایسا تینوں لختے جگر عطا کراں گا، میں او دی چال دیاں قسمہ عرش معلا تے کھاواں گا۔ اللہ دا قرآن اعلان کر دائے، اللہ عرش معلا دے ہوتے قسمہ اٹھا رہے ہیں۔ فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ اللہ میرے دوست اور بزرگوں عرش معلا تے بیٹھ کے مکہ مکرمہ دیاں قسمہ کھا رہے جے، یا اللہ اس مکہ مکرمہ دیاں قسمہ عرش معلا تے اس واسطے کھا رہے ہیں، اتھے بیت اللہ موجود ہے، آواز آن دیئے نہیں نہیں، یا اللہ صفا تے مروہ موجود، آواز آن دیئے نہیں نہیں، یا اللہ پھر اس واسطے کہ آب زمزم دا کنواں موجود ہے، آواز آن دیئے نہیں نہیں، یا اللہ ایتھے عرفات دا میدان، مزدلفہ دا میدان، مینا دا اے بڑے اعلیٰ میدان موجود نے، عرفات دا بڑا اعلیٰ میدان موجود ہے، اس واسطے مکہ شہر دیاں قسمہ کھا رہے ہیں۔ آواز آن دیئے لوگو عرفات دا میدان پہلے بھی موجود سے، میں رب نے قسمہ نہیں سی کھا دیا، بیت اللہ تا پہلا بھی موجود سی، میں قسمہ نہیں کھا دیا، آب زمزم دا کنواں پہلے بھی موجود سی، میں قسمہ نہیں کھا دیا، صفا تے مروہ دے پہاڑ پہلا بھی موجود سن، میں قسمہ نہیں کھا دیا، مینا دا میدان پہلا بھی موجود سی، عرفات دا میدان، مزدلفہ دا میدان پہلے بھی موجود سی، لیکن میں رب نے کدی قسمہ اس مکہ شہر دی نہیں کھا دیا۔ یا اللہ پھر عرش معلا تے بیٹھ کے اس مکہ شہر دیاں قسمہ کیوں کھا رہے ہیں؟ آواز آندی ہے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، اس مکہ شہر دے اندر چلدا ہویا مینوں اپنا حبیب جا نظر آندا ہے۔ مکہ شہر دیاں قسمہ کیوں کھا رہے ہیں ہمارا عرش معلا تے بیٹھ کے؟ اس مکہ شہر دیاں گلیاں دے اندر مینوں چلدا ہویا اپنا سونا نظری آندا ہے، اپنا حبیب نظری آندا ہے۔ میرے دوست اور بزرگوں سیدہ آمنہ نے آکھیا ہوئے گا، میں اپنے تصور دے اندر کھو کے کہنا وا ہر ماں دی خواہش ہوندی ہے جدوں امید دے نال ہوے یا اللہ بیٹا عطا کر، بیٹا بھی عطا کر خوبصورت، بیٹا بھی عطا کر حسن و جمال دا پیکر، بیٹا بھی عطا کر، ہر ماں دی خواہش ہوندی ہے۔ سیدہ آمنہ دے دل دے اندر بھی ایک خواہش تے تڑپ ہوئے گی، یا اللہ بیٹا عطا کر جڑا پھل ورگا ہوئے، کنج دا ہوئے، پھول ورگا ہوئے، پھول ورگا خوبصورت ہوئے۔ میرے دوست اور بزرگوں میں اپنے تصورات دے اندر کھو کے گل کرنا وا، سیدہ آمنہ نے آکھیا ہوئے گا یا اللہ پھول ورگا سونا پتر عطا کر۔ آواز آندی ہے آمنہ تینوں ایسا پھول ورگا پتر عطا کران گے، ایسا پھول ہوئے گا اس پھول دی کسے پتی وچوں آدم دی آدمیت نظر آئے گی، اس پھول دی کسے پتی وچوں حضرت نوح علیہ السلام دی دعوت و تبلیغ نظر آئے گی، اس پھول دی کسے پتی وچوں حضرت ابراہیم علیہ السلام دا حوصلہ نظر آئے گا، اس پھول دی کسے پتی وچوں حضرت ایوب علیہ السلام دا صبر نظر آئے گا، اس پھول دی کسے پتی وچوں حضرت ادریس علیہ السلام دی تقریر نظر آئے گی۔ ایسا پھول ورگا پتر عطا کران گے، اس پھول دی کسے پتی وچوں حضرت سلیمان علیہ
السلام دی بادشاہت نظر آئے گی، اس پھل دی کسے پتی وچوں حضرت داؤد علیہ السلام دی گڑیا زاری نظر آئے گی، اس پھل دی کسے پتی وچوں حضرت یحییٰ علیہ السلام دی دعوت و تبلیغ نظر آئے گی، اس پھل دی کسے پتی وچوں حضرت ہارون علیہ السلام دے احسانات نظر آن گے۔ ایسا تینوں پھل ورگا پتر عطا کران گے، اس پھل دی پتی وچوں حضرت موسیٰ علیہ السلام دا کسے پتی وچوں جلال نظر آئے گا، اور کسے پتی وچوں حضرت عیسیٰ علیہ السلام دے معجزات نظر آن گے۔ آمنا ایسا پھل ورگا پتر تینوں عطا کران گے اللہ نے۔ اے میرے دوست اور بزرگوں، اکثر علماء کہتے ہیں نا، اگر اے سارے انبیاء دے کمالات نو جمع کر لیا جائے اور سارے انبیاء علیہ السلام دے معجزات نو جمع کر لیا جائے، انہاں نو جمع کر کے انہاں سارے نبیاں دے معجزیاں دے پھل لے جان، ہاں سارے نبیاں دے دعوت و تبلیغ دے پھل بنا کے لے جان، انہاں پھلاں دا ایک گلدستہ بنایا جائے، اس گلدستے دے نام محمد صلی اللہ علیہ وسلم۔ تو میرے دوست اور بزرگوں، سیدہ آمنہ بھی دعاواں کر رہی ہیں، یا اللہ مینوں ایسا پتر عطا کر جڑا پھول ورگا خوبصورت ہوئے۔ سیدہ آمنہ فرماندیاں نے لوگوں، نشرتیب دے اندر اشرف علی تھانوی رحمت اللہ علیہ لکھتے ہیں کہ سیدہ آمنہ کہندی ہے، لوگوں ہر رات دے اندر خواب میں نواندا، جدو عورت امید دے نال ہووے اکثر ڈرونے خواب آندے نے، اکثر ڈرونے خواب آندے نے۔ تے سیدہ آمنہ فرماندیاں نے لوگوں مینوں بھی خواب آندے سن لیکن ڈرونے نہیں سی آندے۔ سیدہ آمنہ خود فرماندیاں نے لوگوں جدوں دی عبداللہ دی نشانی میرے بطن دے اندر آئی ہے، ہر رات اللہ نبیاں دیاں زیارتاں کرواندا ہے۔ خواب دے اندر قدری حضرت آدم صفی اللہ دیاں زیارتاں، کدی نو نجیح اللہ دیاں زیارتاں، کدی ابراہیم خلیل اللہ دیاں زیارتاں، کدی اسماعیل ذبیح اللہ دیاں زیارتاں، کدی یوسف صدیق اللہ دیاں زیارتاں، کدی موسیٰ کلیم اللہ دیاں زیارتاں، کدی حضرت داؤد خلیفۃ اللہ دیاں زیارتاں، کدی سیدنا عیسیٰ روح اللہ دیاں زیارتاں، کدی سیدہ آسیہ دیاں زیارتاں، کدی سیدہ آمنہ دیاں زیارتاں۔ میرے دوست اور بزرگوں، سیدہ آمنہ فرماندیاں نے لوگوں میں جدو میرے بطن دے اندر عبداللہ دی نشانی آئی، امام الانبیاء سرور کائنات محمد الرسول اللہ، سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم نے فرمایا رأیت امی، میں اپنے ماں دا خواب، او خواب کیڑا سی؟ سیدہ آمنہ فرماندیاں نے ایک رات میں نو خواب آیا، خواب دے اندر ایک روشنی نکلی میرے جسم وچوں، اس روشنی پوری دنیا دے اندر پھیل گئی، اور مینوں مکے وچ رہندیاں ہویاں ملک شام دے محلات نظر آئے۔ اس روشنی دے نال مینوں شام دے محلات نظر آئے۔ امام الانبیاء علیہ السلام دی زندگی دے اندر جدو غزوہ خندق دے موقع دے ہوتے ایک نبی علیہ السلام نے صحابہ دی ڈپٹی لاتی، جوڑیاں بناتیاں، ٹیماں بناتیاں، اینا حصہ تسی کڈنا، اینا حصہ تسی کڈنا، صحابہ کڈ رہے نے، ہاں خندق کھود رہے نے، ایک پتھر آ گیا، وہ پتھر بڑا سخت ہے، صحابہ کہنے لگے نبی علیہ السلام نو دسنے ٹوٹتا ہی نہیں پیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دسیا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اس پتھر دوتے جدو کدال ماری نا تے او دے وچوں روشنی نکلی۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ اس روشنی دے نال اللہ نے مینوں ملک شام روم دے علاقیاں دے محلات دکھا دیتے کہ ساڈی بادشاہت انشاءاللہ اتھے تک جائے گی۔ تے منافقہ نے اس گل دا ادوں مزاق اڑایا۔ پھر نبی علیہ السلام دے وصال تو بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ دے دور خلافت دے اندر یہ سارے علاقے فتح ہو گئے۔ سیدہ آمنہ فرماندیاں نے میرے جسم وچوں ایک روشنی دا نکلنا، مینوں راتوں انبیاء دیاں زیارتاں ہونا، اے میرے رب دی طرفوں سی، اے اللہ رب العزت دی طرفوں سی۔ میرے دوست اور بزرگوں، حضرت سیدہ آمنہ جڑیاں نے امام الانبیاء علیہ السلام جدوں دے سیدہ آمنہ دے بطن وچ آئے، سیدہ آمنہ دے پسینے وچ بھی خوشبو، سیدہ آمنہ دے
پسینے چ خوشبواں، جس کمرے چ جان خوشبواں، جس گلی چ گزرن خوشبواں، ہر طرف خوشبواں ہی خوشبواں، جتھے تھک سٹ دین خوشبواں، جتھے لعاب دہن لگا دین خوشبواں، جدو بول دیاں نے منہ وچوں خوشبواں، خوشبواں ہی خوشبواں۔ اجے میرا نبی دنیا وچ آیا نہیں، میرے نبی علیہ السلام دے کمالات پہلا ہی ظاہر ہونا شروع ہو گئے۔ اجے میرے نبی دنیا چ آیا، مکے دے اندر مشہور ہو گیا۔ ویکھو عبد المطلب دی نو آمنہ بیوہ ہو کے خوشبواں لاندی ہے، بیوہ ہو کے خوشبواں لاندی ہے۔ ایک گل چلدی جلدی عبد المطلب تک پہنچ گئی۔ سیدنا عبد المطلب نے اپنی بیوی فاطمہ نو آکھیا، حضرت عبداللہ دی والدہ دا نام فاطمہ، میرے نبی دی دادی دا نام فاطمہ۔ فاطمہ نو آکھیا نو سمجھا، بیٹی نو بلا اور انہوں سمجھا خوشبواں نہ لگایا کرے۔ حضرت فاطمہ نے ایک دو دفعہ کوشش کی تھی لیکن گل نہ کر سکیاں۔ انہوں نے عبد المطلب نو آکھیا، مولا سلیمان طارق رحمت اللہ علیہ کہندے ہوندے سن لوگو، عبد المطلب نو جدوں آکھیا سیدہ فاطمہ نے کہ میں آمنہ دے نال گل نہیں کر سکتی، تسی بیٹی نو بلاؤ تے تسی خود سمجھاؤ۔ حضرت عبد المطلب نے پوچھا کیوں؟ کہنے لگی بڑی عجیب گل ہے، پہلا تا میں گل کر لیندی ساں آمنہ دے نال، لیکن جدوں دی آمنہ دے بطن دے اندر عبداللہ دی نشانی آئی ہے، اللہ نے آمنہ دے اکھاں دے اندر رو بھی اینا رکھ دیتا ہے، میں گل نہیں کر سکتی۔ میرا نبی اجے دنیا دے اندر آیا نہیں، میرے نبی دے کمالات پہلے ہی ظاہر ہو رہے نے۔ عبد المطلب نے بلایا، فرمایا بیٹی سمجھایا، فرمایا بیٹی خوشبواں نہ لگایا کر، لوگ گلاں کر دینے، دیکھو بیوہ ہو کے عورت خوشبواں لگان دی ہے۔ سیدنا جدو عبد المطلب نے پوچھیا سیدہ آمنہ دے کولو تے سیدہ آمنہ دی اکھاں وچوں آنسو آ گئے ہونگے، آکھیا ہوئے گا ابا حضور مینوں تا خوشبواں لیا کے دین والا دنیا دے اندر موجود کوئی نہیں، میرے سر دا تاج عبداللہ دنیا دے اندر موجود کوئی نہیں، مکے دے بازارانوں میں نہیں جان دی۔ تے فرمایا بیٹی پھر خوشبواں تیرے جسم وچوں آندیاں نے، بول دیئے منہ وچوں خوشبواں آندیاں نے، چل دیئے ہر پاسے خوشبواں، تیرے پسینے وچوں خوشبواں۔ سیدہ آمنہ نے بڑی عجیب گلاں کہیاں، فرمایا ابا حضور جدوں دی عبداللہ دی نشانی میرے بطن دے اندر آئی ہے، میں بڑے عجیب و غریب کمالات ویکھ رہی ہاں۔ ابا حضور اگر او میں دسنا شروع کر دیتا تے تسی کہو گے یہ تا دیوانی ہو گئی، یہ تا مستانی ہو گئی، یہ تا پاگلاں لیاں گلاں کر رہی ہے۔ حضرت عبد المطلب نے پوچھا بیٹی دسنا کیڑے ایسے کمالات نے، کیڑے ایسے واقعات نے جڑے تیرے رونما ہو رہے نے۔ حضرت آمنہ نے آکھیا ابا حضور جدوں دی عبداللہ دی نشانی میرے بطن دے اندر آئی ہے، ہر رات اللہ مینوں نبیاں دی زیارتاں کرواندا ہے۔ جدوں دی عبداللہ دی نشانی میرے بطن دے اندر آئی ہے، ابا حضور میں دھوپ وچ چلنیاں تے بدل چھاں کر دینے۔ جدوں دی عبداللہ دی نشانی میرے بطن دے اندر آئی ہے، نکیلے تے سخت پتھراں تے چلنیاں تے پتھر نرم ہو جاندے نے۔ ابا حضور پانی لین واسطے میں اگر جانیاں کھوہ دے اُتے تے پانی کھوہ دا منڈیر تے آ جاندا ہے، میں آسانی دے نال بھر لینیاں۔ جدوں میں درختاں دے کولوں گزرنیاں، درخت مینوں جھک جھک کے سلام کر دینے۔ میرے دوست اور بزرگوں، سیدنا آمنہ نے حضرت سیدنا عبداللہ نو ساریاں گلاں جو دسیاں، میرے دوستو حضرت عبد المطلب بھی سمجھ گئے ہونگے، حضرت عبد المطلب بھی سمجھ گئے ہونگے کہ اس بطن دے اندر، اے آمنہ دے بطن دے اندر پیدا ہون والا بچہ کوئی عام بچہ نہیں، کوئی عام بچہ نہیں۔ تو میرے دوست اور بزرگوں اجے میرا نبی دنیا دے اندر آیا نہیں، میرے نبی دے کمالات پہلے ہی شروع ہو گئے، واقعات روح نما ہونا شروع ہو گئے۔ صحابہ کہندے نے نبی علیہ السلام نو لبن واسطے سانو کسے نو پوچھن دی لوڑ نہیں سی پیندی۔ امام الانبیاء علیہ السلام صحابہ کہندے نے جے حضور علیہ السلام نو لبنا ہوندا نا تے اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خوشبو سونگدے حضور تک پہنچ جاندے۔
حضور علیہ السلام جس گلی وچوں گزرن خوشبوواں، جس کمرے چ بیٹھن خوشبوواں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پسینے وچوں خوشبوواں۔ میرے دوست اور بزرگوں، نبی کریم رؤوف الرحیم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجے دنیا دے اندر نہیں آئے۔ میرے نبی دے آن تو پہلا ہر نبی نے اپنے اپنے زمانے دے اندر میرے نبی دی بشارت دیتی۔ حضرت عیسیٰ علیہ السلام نے آکھیا یاتی من بعد اسمہ احمد، میرے تو بعد اللہ دا آخری پیغمبر آئے گا، اس دا نام اسم گرامی احمد ہوئے گا۔ تو میرے دوست اور بزرگوں، ہر نبی نے اپنے اپنے زمانے دے اندر میرے نبی دی بشارتاں دیندے آئے۔ تو میرا نبی علیہ السلام دنیا دے اندر آئے، دوسرے صرف نبی سن، میرا نبی نبیاں دا بھی نبی سن۔ دوسرے نبیاں دے زمانے محدود، میرے نبی دا زمانہ بھی لا محدود۔ دوسرے نبیاں دے علاقے محدود، میرے نبی دا علاقہ بھی لا محدود۔ میرے دوست اور بزرگوں، دوسرے نبی کوئی قبیلے تک نبی بن کے آیا، کوئی بستی تک نبی بن کے آیا، کوئی شہر دی سطح تے نبی بن کے آیا، کوئی تحصیل دی سطح تے نبی بن کے آیا، کوئی شہر دی سطح تے ڈویژن دی سطح تے نبی بن کے آیا، کوئی صوبے دی سطح تے نبی بن کے آیا۔ لیکن میرا نبی جدو نبی بن کے آیا تے پوری کائنات واسطے نبی بن کے آیا۔ ہر پاکی نبی جڑے سن صرف انسانہ واسطے نبی سن، میرا نبی ساری مخلوق واسطے نبی، میرا نبی جنات دا بھی نبی، میرا نبی نباتات دا بھی نبی، میرا نبی کافۃ للناس سارے انسانہ واسطے نبی بن کے آیا۔ تو اللہ دے اگے دعائے اللہ تعالیٰ دی ذات سانو اس نبی دے نال سچی اور سچی محبت نصیب فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔